میں درخواست کراں گا چیئرمین پنجابی میڈیا پاکستان جناب میرے وڈے بھائی مدثر اقبال بٹ صاحب ایوارڈ دین گے۔ ایوارڈ حاصل کرن گے جی یونس ٹیڈی کمہار۔ امجد رحمانی آف قصور۔ اس توں بعد جی پومی شہزادہ، فوک سنگر۔ اوکے۔ میرے استاد محترم، پنجاب دی دھرتی دے اصلی پنجابی شاعر، جنہاں نے اپنے قلم دے راہیں کنک تے، مونجی تے، جوواں تے لکھیا۔ پنڈی روڈ تے میں نویں گڈی پائی، بہہ جا نی بھابی موٹر تے۔ اگوں بھابی آہندی اے، غصے ہووے گا دیورا تیرا بھائیا، بہنا نئیں تیری موٹر تے۔ تے امب چوپدی چبارے اتے چڑھ کے گوانڈھیاں نوں مارے گٹکاں۔ ایہہ اوہ گیت نیں جیہڑے پنجاب دے ٹریکٹراں دے اتے گئے جی۔ استاد جی آؤ جی۔ رحمانی ویلفیئر ٹرسٹ ادارہ۔ بہت شکریہ، بہت مہربانی۔ میں سمجھنا کہ رحمانی ویلفیئر ٹرسٹ جتھے ویلفیئر دے شعبے چ کم کر رہیا اے، اوہدے چ ادب، سوشل میڈیا تے الیکٹرانکس چ وی اوہدا بہت بہتر کم اے۔ اور میں ہمیشہ سوشل میڈیا تے ایہناں دی ویڈیو شیڈیو نوں نظر مارنا واں۔ یقیناً ایہناں دا کم قابل تحسین اے اور ایہہ مبارکباد دے مستحق نیں۔ اللہ تعالیٰ ایہناں نوں کامیابی تے کامرانی عطا کرے۔ بہت شکریہ۔ بلے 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 پنجابی۔